السلام عليكم دوستو، كيف حالك دوستو؟ ابرياني تیار کی تھی جنید پلمبر نے، ماشاءاللہ بہت اچھی تیار ہوئی ہے۔ جڑے پرانے کھانیاں آن کے ہونی نال کھاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امونگی دا سالن پا کے تے ماشاءاللہ بہت اچھا ہوندا ہے۔ بسم الله الرحمن الرحيم. بہت اچھی ٹیسٹی چاول پکیا۔ جڑے دوست نے کھانے آن کے کھاوے، لائک کرنا، سبسکرائب کرنا جنید پلمبر۔